الصلاة والسلام على من لا نبي بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا بَاطِلًا سُبْحَانَكَ فَقِنَا عَذَابَ النَّارِ. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں. دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے وے. سون تھوڑا جا کٹ ہو جائے نا، ایکو تھوڑی جی کٹا. حضرات ذی وقار، شدید سردی موسم دی شدت ہے اور پھر بارش بھی. تو اس موسم دے اندر اللہ دے کارج وقت گزار کے سردی دے اندر بیٹھ کے قرآن و سنت دیاں باتاں نو سننا یقیناً بہت بڑے اجر و ثواب دا باعث ہے. اللہ تعالیٰ ساڈی سب دی حاضری قبول فرمائے. میں انشاءاللہ کوشش کراں گا کہ تواڈے قیمتی وقت دی قدر کیتی جائے اور تھوڑے وقت دے اندر انتہائی قیمتی پیغام اور اہم ترین پیغام تواڈے تک پہنچایا جائے. اللہ تعالیٰ سانو سب نو توجہ دے نال سنا کے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. ایران دا ایک شہر ہے اصفہان. اتھے اللہ تعالیٰ نے ایک شخص نو بڑی دولت عطا کی تھی، نوی نوی دولت، اور دی نوی نوی شادی بھی ہوئی. تو دسترخوان تے بڑے قیمتی کھانے اے شخص اپنی اہلیہ دے نال دسترخوان تے بیٹھا کھانا شروع کرن لگے تو دروازے تے دستک ہوئی کہ فقیر ہاں، سوالی ہاں، اللہ دے نام تے روٹی دا سوال ہے. مسافر ہاں، بھکھا ہاں، مینوں کھان نو کچھ دتا جائے. تو اے شخص جدی نوی شادی ہوئی، نوی نوی دولت اللہ کریم نے عطا کی تھی، دسترخوان دا سب تو بہترین کھانا اپنی اہلیہ نو پکڑایا برتن اور اشارہ کیتا کہ جڑا دروازے تے فقیر کھڑا ہے
اے کھانا وہی جھولی چ پایا، اس فقیر نو خیر پا دے۔ وہ خاتون دروازے تے گئی، دروازہ کھول کے فقیر نو کھانا دین لگی، تے جدوں باہر دروازے تے کھلوتے فقیر دے چہرے تے نگاہ پئی نا، تے اے خاتون چیخ مار کے رون لگ پئی، زاروں قطار روئی، اتنا روئی شخص حیران ہو گیا کہ اللہ والیے میں تینوں کلیا فقیر نو خیر پا دے، تو رون لگ پئی، وجہ کی؟ کہنے لگی میرے سرتاج میں تانوں کی دساں کہ اے جڑا شخص باہر دروازے تے فقیر بن کے کھڑا ہے تواڈے تو پہلوں اے میرا خامد سی اور اے شہر دا امیر ترین آدمی سی، جڑے قصر اور محل دے اندر اج تسی رہائش پذیر ہو، اے محل ایدا سی اور میں ایدی بیوی سی۔ میں اس گلوں رو رہی ہوں کہ کل دا لکھاں پتی اج گلیاں دے ککھاں چ کیوں رولدا پیا؟ بڑا متعجب ہویا، کہنے لگا اچھا اتنی بڑی تبدیلی، تو ایدی وجہ کی؟ تو تے ایدی بیوی سے نا، خلوت و جلوت دی رازدار، تے کی وجہ ہو سکتی؟ کہنے لگی میں تانوں کی دساں، مینوں تے یہ معلوم ہوندا ہے کہ اس شخص نو اللہ تعالیٰ نے دولت بڑی عطا کیتی سی، لیکن یہ بڑا بخیل سی، بڑا کنجوس سی، اور بالخصوص جدوں کوئی اللہ دے نام تے سوالی یا فقیر دے دروازے تے آ جاندا تے یہ تیور بدل جاندے۔ ایک دن ایک فقیر آیا، انہیں اللہ دے نام تے سوال کیتا، انہیں پکڑ کے فقیر نو مارنا شروع کر دیتا، اور اتنا ماریا کہ اس سوالی دے نک منہ چوں خون جاری ہویا اور وہ جان چھڑا کے دوڑیا تے جاندہ جاندہ کہنے لگا ظالمہ ہن تیرا تے میرا فیصلہ عرش والا رب کرے گا، میں اللہ دی عدالت چ اپنا مقدمہ دائر کرنا۔ تے کہنے لگی مینوں تے لگدا ہے اس کل دے رئیس نو اس فقیر دی بد دعا لگ گئی جس فقیر نو انہیں ماریا تے زدو کوب کیتا۔ خاتون نے یہ واقعہ سنایا نا تے گل سن کے اندر بیٹھا ہے دا خامد رون لگ پہ، جڑا موجودہ خامد ہے وہ رون لگ، کہنے لگی ہن تسی کیوں رو رہے ہو؟ کہنے لگا اللہ دی بندی یہ کیڑی گل یاد کرا دیتی ہوں، اے شخص جدو کل رئیس سی اور اے دے دروازے تے جڑا فقیر بن کے آیا جنہیں مار کھاتی تے اگوں اے جملے بولے، وہ فقیر کوئی ہور نہیں بلکہ اج تیرا خامد بن کے اے شہر دا امیر ترین آدمی بن کے تیرے سامنے بیٹھا ہے۔ کل دا او فقیر میں اج دا رئیس ہاں، تے اے کل دا رئیس اج فقیر بن کے میرے دروازے تے سوالی بن کے کھلوتا ہے۔ یہ سچا واقعہ ہے اصفہان شہر دا۔ علامہ ابن جوزی رحمت اللہ علیہ دی کتاب کتاب العبر، امام ابن جوزی رحمت اللہ علیہ نے کتاب العبر دے اندر یہ واقعہ سچا نقل کیتا، اور جس ضمن چ نقل کیتا وہ ضمن رب دے قرآن دا قانون ہے۔ فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، ہم لوگوں کے درمیان دنوں کو تبدیل کرتے رہتے ہیں، دن سدا ایک ہو جائے، تھوڑا جا بول چھڑو، دن سدا ایک ہو جائے، اے اللہ دا نظام ہے، دن بدل کے رہن گے، چنگیاں دے ماڑے آن گے، جنہاں دے ماڑے انہاں دے چنگے آن گے، کوئی آج عروج تے ہے کل زوال تے ہوئے گا، کوئی آج گرے ہے کل اٹھ چکیا ہوئے گا، کل دا وزیر اعظم آج اسیر اعظم ہے، آج والے نال کل کی ہوئے گی، دن سدا ایک ہو جائے۔ اللہ دی قسم دن بدل کے رہنے نے، اور دن بدلن لگے ہیں پتا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، یہ ہمارا قانون ہے کہ ہم لوگوں کے درمیان دنوں کو تبدیل کرتے رہتے ہیں۔ دنوں دا اتار چڑھاؤ سونے اور لازمی ہے، جڑیاں نعمتاں موجود نے سدا نہیں رہنیاں، چھن جانیاں، جڑے محروم نے سدا محروم نہیں رہن گے، عطا کیتا جائے گا، اے میرے مالک دا قانون ہے، اللہ دا نظام ہے، اور جنوں جویں چاہے جس حال چاہے رکھے تے جویں چاہے آزمائے۔ تو آئیے اساں جڑی گل تے فکر کرنی ہے، غور کرنی ہے، وہ کملی والے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بڑی پیاری خوبصورت اور ناصحانہ حدیث مبارک ہے۔ فرمایا لوگو
5 چیزوں کو 5 چیزوں سے پہلے غنیمت جانو. اغتنم خمسن قبل خمسن. آج یہ 5 تمہارے پاس موجود ہیں، کل نہیں ہوں گی. ان 5 کے چھن جانے کے بعد ان کی جگہ پہ 5 نئی آئے گی. ان 5 دوسری آنے سے پہلے ان 5 جو موجود ہیں ان کو غنیمت جانو. اغتنم خمسن قبل خمسن. اللہ دے محبوب 5 کیڑی ہیں؟ فرمایا اپنی جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت جانو، اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جانو، اپنی صحت اور تندرستی نو بیماری تو پہلے غنیمت جانو. نعمتاں چھن جانیاں نے اور وقت بدلن لگے ہاں پتہ نہیں لگدا. اے دن نے سارے رب دے پھر لبیاں نہیں ہو لب دے. دن سدا ایکو جے نہیں رہندے. اور 4تھے نمبر تے فرمایا اپنی دولت نو فقیری تو پہلے غنیمت جانو. جج فقیری ہے ایک وقت اللہ استغنا دی دولت عطا کرے گا. جے اج دولت ہے چھن سکتی ہے کل فقیری آ سکتی ہے. اگر اللہ دی راہ چ دین جو گئے ہو دین وچ دیر نہ کرے آجے. وہ بڑا بے نیاز ہے کل ہی منگن والیاں دی قطار وچ بھی کھڑا کر سکتا ہے. 5ویں چیز فرمائی اپنے وقت نو فارغ وقت نو فارغ گھڑیاں نو مشغولیت تو پہلے غنیمت جانو. جے آج کوئی لمحے فراغت دے میسر نے ایویں ضائع نہ کرنا. انہاں نو قیمتی بنائیے. اپنی گھڑیاں نو اپنے لمحات نو اپنے اوقات نو قیمتی بنائیے، غنیمت جانیے، قدر کیجئے، ورنہ اچانک ایسے مشغول کر دیتے جاؤ گے. کیوں جی چنگا بھلا فارغ ساڈے معاشرے دا نوجوان جڑا اپنی فراغت نو بطور مذاق لیندا ہے. ساڈے نوجوان پتہ کی عام طور تے کہندے نے سارا ہفتہ ویلے تے اتوار دی چھٹی. فراغت دے لمحات دا مذاق اڑا لیا. مذاق چڑھا دیتی گل سارا ہفتہ ویلے اتوار دی چھٹی. اور کئیاں نے عجیب و غریب قسم دیاں کہاوتاں تو انہوں مذاق بنایا فراغت دے لمحات نو. تے پھر جدو مشغول ہوندے نے نا اچانک پھر لاہور دا ایک ہسپتال ہے نا جنرل ہسپتال وہ دی نیورو سرجری دی وارڈ ہے سیر والی وارڈ. اگر اتنے 100 بیڈ لگے ہیں نا تے 90 بیڈاں دے اتے 25 سال تو کم عمر دے نوجوان ہوئے. 18 سال 20 سال 21 22 سال یہ نوجوان کون نے؟ یہ موٹر سائیکل تو ڈگے ہے سر دی سٹ لگی قومے چ چلا گیا ہے ہن ایتھے پیا ہے. ہن اے نمازاں دا وقت ذکر و فکر اذکار نہیں. اللہ دی قسم اس نوجوان دے مقدر دا دلیا تے کھچڑی بھی یہ منہ چ کوئی دوسرا پاؤندا ہے پیا. اپنے مقدر دے رزق دا لقمہ بھی اٹھا کے اپنے منہ تک نہیں پہنچا سکتا. ویلا سی تے فراغت نو مذاق سمجھیا مشغول ہویا تے فرض نماز ادا کرن جوگا بھی نہ رہیا. تو میرے عزیزو انہاں لمحات دی قدر کرنا انہاں نو قیمتی بنانا. اللہ کہندے نے نا اگر میری نعمتاں دی قدر کریں قدر کیویں شکر کر کے لئن شکرتم لازیدنکم. جتنیاں نعمتاں جسم دے اندر نے اکھ بند کر وفی انفسکم افلا تبصرون. سر دماغ تو لے کے پیروں دے ناخنوں تک ساری مشینری ایک ایک نعمت تے غور کری جا. اکھ کھول تیری نگاہ دے سامنے جتنی نعمتاں نے ایک ایک نعمت تے غور کری جا. اگر انہاں نعمتاں دا شکر کرن دی جاچ آ گئی نا پھر میرا وعدہ تے قانون ہے شکر تو کری جا تے نعمتاں وچ اضافہ میں کری جاواں. دن تاویں کو دے نہیں رہنے. شکر کر نعمت تھوڑی ہے اللہ زیادہ کر چھڑے گا. برکتاں یہ تبدیلی ہے یہ تبدیلی اگاں نو جائے گی پیچھے نو نہیں آئے گا. وَلَئِن كَفَرْتُمْ اگر میری نعمتاں استعمال کر کے شکر نہ کر سکیا میرا کھا کے میرا پی کے میرا پہن کے میری زمین تے قدم ٹکا کے تے میری ہوا وچ ساہ لے کے میری نعمتاں استعمال کر کے شکر ہی نہ کر سکیا ایک ایک کر کے میں نعمتاں سلب کر لواں گا نعمتاں کھو کے تیرے اتے اپنا عذاب مسلط کر دیا. وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ تے تینوں پتہ ہے پھر میرا عذاب بڑا ہی ڈاڈا.
میری پکڑ بڑی سخت ہے. جو موجود ہے نا یہ قدر کرنا سیکھیے, انہوں غنیمت جانیے. تو پنجویں جڑی بات نبی کریم علیہ السلام نے فرمائی نا, اپنی فراغت دے لمحات نو غنیمت جانو. مشغولیت تو پہلے, مشغولیت تو پہلے فراغت دے لمحات نو غنیمت جانیے. حضرات, اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے وقت دی اتنی قدر کرنے والے, ہر وقت ذکر و فکر دے اندر. لیکن اللہ پھر بھی کہندے نے میرے محبوب سونے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَإِذَا فَرَغْتَ, جب تمہیں فراغت کی گھڑیاں اور لمحات نصیب ہو, جب فارغ وقت میسر آئے, وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب, اپنے رب کی رغبت و انابت میں کال ملا لیا کر, اپنے رب کے ساتھ رابطہ قائم کر لیا کر. اس محبوب نو کیا جا رہا ہے جنہیں کدی رب نالوں رابطہ توڑیا ہی نہیں, جنہیں رب نالوں ناتا کدی چھوڑیا ہی نہیں, انہوں بھی کیا جا رہا ہے. ایک لمحہ تے کڑی بھی فراغت دی میسر آئے نہ سونے تے ساڈے نال کالاں ملا کے محبت دیاں بولیاں شروع کر لیا کر. کدی سانو اپنیاں سنایا کر, کدی ساڈے کولوں ساڈیاں سن لیا کر. سبحان اللہ. اور اے جڑا قرآن ہے نا, قرآن یہ کھول کے پڑھیا کرو اپنے فراغت دے لمحات دے اندر. اور نماز ایویں تے نہیں نا, سانو یہ دین دے اندر تعلیم دیتی گئی کہ جدو دل کرے نا رب نو اپنیاں سنان دا, کہ میں اپنیاں رب نو سناواں تے نماز نیت لیا کرو. جدو دل کرے میں ہن رب دیاں سنا تے قرآن کھول لیا کرو. نماز انج جویں تسی اپنیاں سنا رہے ہو, قرآن انج جویں اودیاں سن دیو پے. اللہ سانو دوویں کام کرن دی اور راز و نیاز تے محبت دیاں اے پینگا ودان دی توفیق عطا فرمائے. اور مومن دے لمحات کیویں گزردے نے, فرمایا مومن کھلوتا ہوئے, بیٹھا ہوئے, لمے پیا ہوئے, ایک کڑی بھی انہوں نصیب ہو جائے نا ویل دی تے فراغت دی, تے پتہ کی کردا ہے, الذین یذکرون اللہ. مومن پتہ کی کہ تساں ویلے کیوں بیٹھے ہو, سبحان اللہ پڑھی جاؤ ہیں. جدوں سن دے ہو پے قرآن ادو توجہ نال سنو, جدوں میں چپ کراں تے تساں وقت ضائع نہیں کرنا انشاءاللہ. محبت نال پڑھو سبحان اللہ. الذین یذکرون اللہ, اللہ دا ذکر کردے نے کیویں, قیاماً کھلوتے ہیں, وقعوداً بیٹھے ہیں, وعلی جنوبہم لمے پہ ہیں. سبحان اللہ. الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا بَاطِلًا سُبْحَانَكَ فَقِنَا عَذَابَ النَّارِ. مومن کھلوتا ہوئے, مومن بیٹھا ہوئے, مومن لیٹیا ہوئے, ہر حال تے ہر کیفیت تے ہر کڑی دے اندر یذکرون اللہ, اللہ دا مومن کی کر دے, اللہ دا ذکر کر دے. اور اگے کی فرمایا, صرف ذکر نہیں کردا, وَيَتَفَكَّرُونَ نال فکر بھی کر دے. تے فکر کا دا تفکر کر دے, تدبر کر دے, غور کر دے. وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ ذکر بھی کری جاندا ہے رب دیاں کاریگریاں, اللہ دی قدرت تے شاہکاراں تے نگاہاں ٹکا کے اپنے رب دی محبت تے عزت اپنے دل وچ ودائی بھی جاندا ہے. میرا پروردگار ہوئے کدی ویندا آسمان وال, رب دی معرفت نصیب ہوندی ہے, کدی ویندا زمین وال. وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ آسمان تے زمین دے اندر اللہ دیاں کاریگریاں, اللہ دیاں تخلیقات, اللہ دی قدرت دے شاہکاراں تے نگاہاں دوڑاندا ہے, غور و فکر کردا ہے, اپنے رب دے مزید قریب ہو جاندا ہے. اللہ دی محبت تے معرفت, اللہ دا قرب نصیب ہو جاندا ہے. اے ہے بندہ مومن دے لمحات, اے نے مومن دیاں کڑیاں. فرمایا غور و فکر کردا ہے, کدی ویندا سمان وال, وا سونیا الذی خلق سبع سماوات طباقا, تو کڈیاں شاناں والا ہے جن نے 7 آسمان تہ بتہ درجہ بدرجہ
سٹیپ بائی سٹیپ. سبحان اللہ. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور. میں قربان جاواں آسمان وال نگاہاں ٹکائیاں, پہلوں بادل نظر آئے, آسمان تہ بتہ نظر آئے, پھر سورج دسیا, پھر چند دسیا. والشمس تجری لمستقر اللہ. بندہ مومن دیاں نگاہاں, مومن دا فکر, مومن دا تفکر و تدبر, مومن غور کردا پیا. واہ مالکا واہ شاہ. جویں جویں اللہ دیاں کاریگریاں تفکر تے تدبر نال غور کر کے انہاں نوں ویندا ہے, بات دی تہ تک اللہ دیاں تخلیقات دیاں گہرائیاں تک جاندا ہے. دل وچ اس مالک دیاں شاناں ہور بلند ہوندیاں جاندیاں, اودیاں محبتاں ہور پیدا ہوندیاں. اللہ سانو انج اپنا قرب تے اپنی محبت دے ذرائع اختیار اور استعمال کرن دی توفیق عطا فرمائے. آمین. پھر کہہ لو بہت بڑی دولت. سورج ویکھیا, والشمس تجری لمستقر اللہ ذالک تقدیر العزیز العلیم. والقمر قدرناہ منازل حتی عاد کالعرجون القدیم. للشمس ينبغی لہا ان تدرک القمر ولا اللیل سابق النہار وکل فی فلک یسبحون. سورج تے چند نظر آیا, ستارے نظر آئے, ویندا اے پیا اے سارے اپنی اپنی ڈیوٹیاں تے آ بھی رہے نے, جا بھی رہے نے, ایک دوجے دے کولوں دی گزر دے بھی نے. ایکسیڈنٹ نہیں ہوندا, انہاں دیاں ٹکراں نہیں وجدیاں, کوئی اپنی ڈیوٹی تو لیٹ نہیں جے ہو رہا. انہاں دیاں ڈوریاں کھچن والا او ہے میرا مالک, او ہے میرا رازق, او ہے میرا پروردگار. وَيَتَفَكَّرُونَ فِي خلق السماوات والارض. ہن زمین والا آیا, زمین وال نگاہاں ٹکائیاں. واہ میرے مالکا, مٹی بھی ہوئی, پانی بھی ہوئی, اے وچوں کتے ساڑے واسطے میٹھے اناج پیدا کرنا پیا, پھل فروٹ پیدا کرنا ہے. اسے مٹی تے پانی چوں ادرک تے گنڈے تے تھوم پیدا کرنا ہے. اسے مٹی تے پانی چوں خوشبوواں والا گلاب دا پھل پیدا کرنا ہے. اسے مٹی تے پانی دے وچوں میٹھے سیب تے انار پیدا کرنا ہے. اسے مٹی تے پانی دے وچوں پھکے دے آلو پیدا کرنا ہے. بادشاہ اللہ کہندے نے کدی زمین والی نگاہاں ٹکا لے, زمین چوں نکل والیاں انگوریاں تے نظراں نگاہ لگا لے, تینوں ساڈی معرفت نصیب ہو جائے گی. فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ. جو کھانا ہے یہ اتے ہی غور کر لے, تینوں ساڈی پہچان ہو جائے گی. فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ. اَنَّا جڑی روٹی کھان لگے ہیں تیرے سامنے پکی آئی ہے, غور دے کر کیویں. اَنَّا کیویں صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم. ایک بار پھر پڑھو سبحان اللہ. میں قربان جاواں زمین دے وچوں پہلو آسمان دے اندر او دی قدرت دے شاہکار, پھر زمین دے اندر او دی قدرت دے شاہکار. مومنی تے فکر کردا ہے, مومنی تے تدبر کردا ہے. اوے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے, اے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے, امب تیرے واسطے, انار تیرے واسطے, اے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے, اے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے, تے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے. اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, آمنہ دے لال جیا رسول تیرے واسطے.
میں کیوں نہ قربان جاؤں. اللہ زندہ باد. اللہ تہاڈی محبت قبول فرمائے. ہن ذرا دل لگاؤ. مومن دیاں نگاہاں مومن دے لمحات انج گزر دے تفکر و تدبر کردا ہے نال ذکر بھی کردا ہے نال فکر بھی کردا ہے. اپنی گھڑیاں نو اپنے لمحات نو غنیمت جاندے گزاردا ہے. خالق کائنات دی تعلیم میرے اور تہاڈے محبوب پیغمبر نو فاذا فرغت فانصب والى ربک. سونیا جدوں ویلا ہوندا ہے نا ایویں اپنا وقت نہ گزاری. میرے نال رابطہ بحال رکھیں قائم رکھیں. حالا اسے محبوب نو کیا جا رہا سونیا تسی عبادت کردے ہو نا میرے محبوب میری عبادت کریا کر پر اینی نہ کریا کر. سبحان اللہ. سونیا راتی کھلویا کر پر اینا نہ کھلویا کر. اے میرے حبیب رویا کر پر اینا نہ رویا کر. اللہ جی کی کرن فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا. کھلویا کر پر اینا نہیں رویا کر پر اینا نہیں. عبادت کریا کر. محبوبہ تیرے تے پیر سج جاندے نے. اے رب دے حبیبا تو تے نیندر چھڈ دتی تو تے آرام قربان کر دیتا. اینا نہیں. قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. قرآن پڑھیا کر. ترتیلا دا مانا میرا دل کر دے میں پتہ کی کر جی اللہ کہتے ہیں نا ٹھہر ٹھہر کے ترتیل نال. قرآن بڑے ٹہراؤ نال بڑے وقار نال بڑے قرار نال پڑھیا کر. میرا دل کردا ہے میں پنجابی چ کہاں اللہ کہنے سونیا قرآن مزے لے لے کے پڑھیا کر. قرآن پوری لذت دے نال پورے لطف دے نال قرآن دیاں چاشنیاں قرآن دیاں شیرینیاں قرآن دیاں مٹھاساں قرآن دا پورا لطف اٹھا کے پڑھیا کر. ورتل القرآن ترتیلا. اتنا لمبا قیام اتنی لمبی عبادت ہے پھر بھی اللہ کہندے نے سونیا جدوں بھی کڑی فراغت دی میسر آ جائے وہ بھی میرے ذکر و فکر تو محرومی دی اندر نہیں گزرنی چاہیے دی. اس کڑی چ بھی وَإِلَىٰ رَبِّكَ فرغب اپنے رب دی رغبت و انابت اور خشیت دے اندر اس کڑی نو گزارنا. میں قربان جاواں ایتھے آکھیا اپنے محبوب نو تے سنایا کملی والے دی امت نو. لوکو انہاں کڑیاں دی قدر کریا جے انہاں نو غنیمت جانیو اور قیمتی بنایو اور ہر لمحے تہاڈی زبان تے میرا ذکر رہنا چاہیے. تہاڈیاں نگاہاں چ تفکر تدبر رہنا چاہیے. اپنے رب دی معرفت اللہ کی محبت دی تلاش دے اندر لمحات گزاریے. اللہ سانو سب نو توفیق عطا فرمائے. فرمایا اپنی دولت نو فقیری تو پہلو غنیمت جان. کیوں جی دن صدا اکو جے نہیں رہندے. او فضل برامکی سی نا وزیر سی خلیفہ ہارون الرشید دا نام تے تساں سارے سنیا نا. خلیفہ ہارون انہاں دا وزیر سی فضل برام کا بہت بڑا خاندان. تو انہاں دے بہت سارے لوگ بادشاہاں دے قریب رہے اور بڑا امیر ترین اور تاجر خاندان. تو وزیر فضل وزیر بنیا فضل برامکی. انہوں اللہ نے بیٹا عطا کیتا. اتنی دولت بہائی جشن منائے خوشیاں تقریبات اور مختلف تقریبات دے اندر نا ایک تقریب نے کی تھی. وقت دے شعراء نو بلایا کہنے لگا میرے بیٹے دی ولادت دے موقع تے تسی میری اور ساڈے خاندان دی تعریف دے اندر اشعار لکھ کے سانو سناؤ. بادشاہاں دا مزاج ہے نا بادشاہ اپنی مدح اپنی تعریف دے اندر شعراء دے کولو کلام لکھوایا کر دے اور انہاں نو بڑے انعام و اکرام دے نال نوازیا کر دے. بڑے شعراء آئے گل بڑے دھیان نال سنن والی جی. لیکن فضل جڑا وقت دا اے وزیر ہے نا جی ادا کوئی جویں اسی پنجابی چ کہنے ہیں نا جو چس نہیں آئی. شعراء دے کلام سنے ریجیکٹ کر دیتا. کہنے لگا کوئی مینوں دل نو کوئی گل چنگی نہیں لگی. تو اینو کسی نے دسیا کہ ایک بہت بڑا وقت دا شاعر ہے
محمد بن زید ابن زید دمشقی دے نام تے معروف ہے، ابن زید، انہوں بلا، ایسا پائیدہ شاعر کلام لکھے گا بھئی تیری روح راضی ہو جائے گی، جو چاہنا ہے تینوں لب جائے۔ انہوں بلایا ابن زید نو، انہوں کہا ابن زید کلام لکھ، اشعار لکھ، میرے بیٹے دی ولادت دے موقع تھے، او دا ذکر کر، میرا ذکر کر، میرے خاندان دا ذکر کر، تیرا کلام پسند آیا تے میں رجا دے آؤں۔ کلام لکھیا محمد بن زید ابن زید دمشقی، تو کلام پسند آ گیا فضل برامکی نو، اتنا انعام دیتا 10,000 سونے دا سکہ، 10,000 دینار سونے دا سکہ۔ شاعر صاحب نے بوریاں پریاں اپنے علاقے چ لوٹے، دمشق دے اندر جڑا انہاں دا علاقہ ہے اوتھے لوٹے، محل خریدے، باغات خریدے، 10,000 دینار سونے دا سکہ، غلام خریدے، بڑی عیش و عشرت دی زندگی، کئی سال گزر گئے۔ ایک غلام ہے، او دا کام ہے دیہڑی چ اکو واری آنا، تے اس جڑا شاعر ہے نا جنوں فضل برامکی دے بیٹے دی ولادت تے شعر کہن دی وجہ تو انعام ملیا، او دا غلام ہے، تے ایک غلام دی ڈیوٹی کی ہے اپنے آقا نو یعنی یہ شاعر نو ابن زید نو مالش کرنا، کٹنا، مالش کرنی، ہاں جی مالش کر دے پیا، تے ابن زید دمشقی بڑی استراحت نہ لیٹے انج کر کے پورا پرسکون ہو کے نا، تے اپنے ہاتھ اپنی گردن دے نیچے سر دے پیچھے رکھے تے بڑی استراحت نہ لیٹے، نوجوان گھٹ دے پیا، مالش کر دے پیا، تے ابن زید نو اپنے او اشعار یاد آ گئے جڑے فضل برامکی دے بیٹے دی ولادت تے سنائے سن، جتوں اے بھاگ لگے، جتوں انعامات ملے، او شعر گنگنان لگ پیا جڑے فضل برامکی دے بیٹے دی ولادت تے لکھے سن۔ نوجوان نے شعر سنے تے بے ہوش ہو کے زمین تے گر گیا، بڑا پریشان ہویا۔ ہن جن نے وہ بندہ ہائر کیتا ہے او غلام رکھے انہوں بلایا، کیویں دا منڈا لین دا یہ تو کوئی مریض ہے، جویں کوئی دمے دا ہے، کوئی مرگی دا ہے، کوئی اور ہے، انہوں تے دورہ پہ گیا، بے ہوش ہو گئے۔ نوجوان نو ہوش آئی، پانی شانی پلایا، انہوں پوچھا تینوں مسئلہ کی ہے؟ کہنے لگا ایک منٹ مینوں پہلو نا ابن زید جڑا میرا آقا ہے وہ ملاؤ، ملیا، کہنے لگا جناب مینوں ہویا کچھ نہیں، صرف ایک گل دسو اے جڑے اشعار تسی گنگنا رہے سو، جڑے شعر پڑھ دے سو پے، اے شعر کدے نے اور کس موقع تے پڑھے گئے سن؟ کہنے لگا شعر میرے اپنے نے، یہ شعر میں بنائے نے اور میں پڑھے سن فضل برامکی دے بیٹے دی ولادت تے، میرے اتنا بڑا 10,000 دینار انعام ملیا، جتوں اے ساریاں بہاراں تے رونقاں لگیاں نے، اتنا میرے تے فضل کرم ہویا ہے، بادشاہ نے بڑا نوازیا، وزیر نے۔ نوجوان کہنے لگا اچھا جی تے مینوں ذرا یہ دسو کہ تانوں پتہ ہے کہ او جس بچے دی ولادت تے شعر کہن نال اتنا انعام ملیا، او بچہ اج کتھے وے؟ کہنے لگا نہیں مینوں تے نہیں علم کتھے وے۔ کہنے لگا پھر میرے آقا ہاتھ جوڑ کے میں عرض کرنا کسی نو دسے آ جے نا، او بد قسمت نوجوان جب تک لوکاں دی مالش کر کے چند ٹکے نہ کما لے انہوں رات دی روٹی نصیب نہیں ہوتی۔ وہ تواڈے سامنے کھلوتا ہے، 20 سال گزر گئے، میں وہ نوجوان ہاں جدی ولادت تے شعر کہن تو میرے باپ نے اتنے انعام نال نوازیا، باپ نو قتل کر دیتا گیا نا بعد وچوں۔ کہنے لگا اللہ دا واسطہ کسی نو میرا دسیا جے نا، نہیں تے مینوں بھی قتل کر دیتا جائے۔ سونےو تاریخ بھری ہے پئی، اللہ دی قسم لکھاں والے ککھاں چ ہوندیاں دیر نہیں لگدی، دن سدا اکو جے نہیں رہندے۔ ساڈے آخری مسلم مغل بادشاہ بہادر شاہ ظفر، کسی نے سنی ہے نا داستان، اکثر نے سنی، کی بنیا جدو گرفتار ہویا نا تے بڑا ظلم ہی ہے، بھوک پیاس بھی، کہنے لگا ظالمو ایک ایسی سزا ہے وہ کچھ کھان پین نو تے دے دیو۔ بادشاہ برے صغیر دا بہادر شاہ ظفر نامور شاعر بھی ہے، اے آخری مغل بادشاہ اے مسلم بادشاہ ہے۔ حضرات جدو کیا نا کھان پین نو کچھ دے دیو، ایک پیالے دے اندر کلیجی دیاں کچیاں بوٹیاں تے ایک پیالے چ خون لیا کے نا تشتری رکھی گئی سامنے، کہنے لگا اے کی طریقہ اے خون ہے تے اے کلیجی دی بوٹ۔ کہنے لگے اگلی گل سن، جنہ بچیاں دی ولادت تے ہر بچے دے نام دا وکھرا محل بنانا سے نا، قلعہ، ہر بچے دا وکھرا قلعہ بنانا سے، تیرے بچیاں نو قتل کیتا گیا ہے، اے جڑا خون ہے تیری بیٹی دا خون ہے، اور اے جڑی کلیجی دیاں بوٹیاں نے جانور دیاں نے تیرے پتر دے جگر دے ٹکڑے۔ شعر بھی لکھیا سی نا، کیسی تجھ پہ گزری اے بہادر شاہ ظفر،
کھانے کے لیے لختے جگر، پینے کے لیے خونے جگر۔ حضرات دن بدلتے ہیں پتہ نہیں لگتا، ککھاں لکھاں تو ککھاں تے آندے ہیں، میرا مالک چاہے کہ ککھاں تو لکھاں تے لے جاندے ہیں۔ حضرات وہ بڑا بے نیاز ہے اور مالک مختار ہے، میرے اللہ اگر تو چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے، اور میرے اللہ اگر تو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے۔ اللہ دی قسم عروج نو زوالے، زوال نو عروجے، نیچے رہ جان والے گر جان والیاں نو اٹھان والا اور اٹھیاں نو گران والا۔ حضرات زمانے دا تغیر و تبدل دس دے، کسے کول طاقت نہیں، کسے کول پاور نہیں، کسے کول جناب کوئی مستقل ٹھکانہ نہیں، کسے کول مستقل اقتدار نہیں، ساریاں طاقتاں تے اختیار دا مالک گج کے بولو کون ہے؟ اور وہ اپنا آپ منواند ہے۔ فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، کدی دولت تے مان نہ کری، کدی محلہ تے مان نہ کری، کدی قلعہ تے مان نہ کری۔ اور میں قربان جاواں کتے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے دادا جان نے گالیں سمجھانی، فرمانا نہیں رہنا یار، اوے نہیں رہنا یار، پیاریاں نے ٹہ جانا ہی محل مناریاں نے، چھپ جانا چنا تاریاں نے، ایک دم دا بس بسیرا ہے میرے ویر مسافر و مسافرہ، میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرا ہے، ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے۔ اوے منہ قبر دا کھلا دسدا اے، منہ قبر دا کھلا دسدا اے، پر دل نہیں تیرا وسدا اے، او منجا کسیا کس دا اے، اتے جسا پینا تیرا اے۔ فرمانا جدو مسیطے نماز پڑھنا ہوندے ہو نا، ساڑیاں مسیطاں چ نا ایک نکر چ ایک منجا پیا ہوندہ ہے، کدی ویکھیا جے مسیطے منجا؟ اب مسجداں نکراں چ ہن تے کمرے بن گئے نے الگ تو جناب انتظام ہے، ہر مسجد وچ نا ایک منجا کسیا ہوندا ہے، تیار ہوندا ہے۔ فرمانا جدوں آنا نا نماز پڑھن مسجد وچ آوندیاں جاندیاں اس منجے نو ذرا دھیان نال ویکھ چھڈیا کر، اس چارپائی نو اپنے دماغ وچ فٹ کر لے، اگر جنازے والی چارپائی تیرے دماغ وچ فٹ ہو گئی دل دی دنیا میرا رب تبدیل کر چھڈے گا۔ اس چارپائی نو روز بروز آندیاں جاندیاں ویکھ چھڈیا کریے، اس چارپائی نو اپنے دماغ وچ رکھیے، ہر گل ٹھیک ہو جائے گی، اندر بھی صاف ہو جائے گا، باہر بھی پاک ہو جائے گا۔ فرمانا منہ قبر دا کھلا دسدا اے، پر دل نہیں تیرا وسدا اے، او منجا کسیا کسدا اے، اتے جسا پینا تیرا اے، میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرا اے۔ اور کتے فرمانا ہائے کئی آئے تے کئیاں آنا اے، جس کلیا اس بلاونا اے، تینو تیرے آئی ٹوئے وچ، تینو تیرے آئی ٹوئے وچ پاؤنا اے، اے جسا کیڑیاں کھانا تیرا اے، اے جسا کیڑیاں کھانا تیرا اے، میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرا اے، تے کرنا کیے دعا کرنی، فرمانا میں پڑھتا رہا قرآن اللہ، آمین بھی کیا چھڑو، اللہ جیوندے ہیں تے پڑھ دے رہیے، تے جدو موت آئے تے زبان تے تیری کلام جاری ہو جائے۔ میں پڑھدا رہا قرآن اللہ، تیرے ذکر چ رتب اللسان اللہ، میری پڑھ دے آئی نکلے، ساڑی پڑھ دے آئی نکلے جان اللہ، ملے پاک نبی دا بیڑائے، تے جدو آخری آوے سا اللہ، پڑھا لا الہ
इल्लल्लाह। मेरी लगी तोड़ साडी लगी तोड़, निभा अल्लाह संग पाक मुहम्मद मेरा है। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग ते को फेरा है, इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है। अल्लाह अगलियां मंजिलां आसान कर देवी, अल्लाह अपनी रहमत नाल आकबत संवार देवी। हजरात फरमाया मेरे उम्मतियों, अपनी तंदुरुस्ती नू बीमारी तो पहले गनीमत। असी पंजवें वालों जरा वापस आ रहे हैं ना, 5 चीज़ां ने ना, हुण तीसरी आ गई। अपनी तंदुरुस्ती नू बीमारी तो पहले गनीमत जानो। अल्लाह ने जितनी ताकत दी है ना नेकियां करन दी, एक हदीस पाक सुनावा, अल्लाह दी कसम सीना ठर जाए। तवज्जो है जे, बस मेरा पैगाम मुकम्मल होने लगा। फरमाया जेड़ा बंदा जवानी दे अंदर तंदुरुस्ती, सेहत और जिस्मानी तवानाई दे नाल इबादत करता है, नमाज बाजमात का एहतमाम करता है, नाल नवाफिल पढ़ता है और जिक्र करता है, फिक्र करता है, बड़ी तवानाई तगो दो दे नाल, कोई रोजा छड्डदा, तरावी पढ़दे, नवाफिल। रमजान आया ते जनाब पूरियां बहारां लुटदा। हुण गल बड़े ध्यान नाल सुनिया, जवान है, सेहत है, तंदुरुस्ती, इबादत पूरी रूटीन नाल करदा पिया और पूरी तवानाई ते ताकत और सलाहियत सर्फ करदा है। जदों बुढ़ा हो जाएगा तो बीमार हो जाएगा, बीमार हो। एक हदीस पाक च है ना, बह के नमाज पढ़न दा सवाब अद्धा है, बिला उजर जिहड़ा बंदा बह के पढ़दा है ओदा अद्धा सवाब है। उजर दी ते और मजबूरी है ना, ते फर्ज है पढ़नी है, उजर ते अल्लाह जानदा। हुण जदों बुढ़ा हो गया, कमजोर हो गया, बीमार हो गया, सेहत नहीं रही, जवानी नहीं रही, हुण दिल करदा है रमजान आया है रोजे रखण नूं, पर रोजा निभदा, रोजा रखिया नहीं जांदा। दिल करदा राती मस्जिद दे अंदर बाजमात नवाफिल नमाज तरावी दे अंदर शरीक होवां, पर हुण हिम्मत नहीं, खलोता नहीं जाता, बमुश्किल फर्ज नमाजा पढ़दे पिया, नफलां जोगा नहीं रहा। फरमाया जिन्हें जवानी और सेहत और तंदुरुस्ती दे अंदर मुसलसल इबादत की थी, जदों सेहत नहीं रहेगी ते जवानी नहीं रहेगी, इबादत करन दा ज़ौक ते शौक होएगा पर कर नहीं सकेगा। इहदी जवानी दे अमल दी वजह तो और इहदे बुढ़ापे दे जज्बे दी वजह तो कर नहीं सकेगा, कर नहीं सकेगा। पर जवानी दे मुसलसल अमल और बुढ़ापे दे जज्बे दी वजह तो बुढ़े वारे भी अल्लाह जवानी वाले अमलों वाला सवाब अता कर छड़ेगा। जिवें दिहाड़ियां जवानी च गुजरदियां सन, हुण बुढ़ापे च उन्हां चों एक काम भी नहीं कर सकदा। दिल है, जज्बा है, हिम्मत नहीं, सेहत नहीं, जवानी नहीं। ये जज्बे की वजह तो ही अल्लाह जवानी वाले तसलसल दे आमाल दा अजर अता ही करी जाएगा। सुभान सुभान अल्लाह। अल्लाह इस तंदुरुस्ती सेहत की कदर करन दी तौफीक अता फरमाए। सेहत नू कीमती बनाइए, जवानी नू कीमती बनाइए। जिंदगी है ना सदा नहीं रहनी, छिन जानी है और मौत आ जानी है दी जगह। मौत दे आउण तो पहले जिंदगी नू गनीमत जानी, मौत आउणी आउणी, पर आउणी पता नहीं कित्थे वे। अपने महल्ले दे नमाजी, मस्जिद दे नमाजियां दे कंधियां ते कब्रस्तान तक दा सफर भी नसीब होना है कि नहीं होना, पता नहीं कित्थे आउणी। असी ना अहमदपुर शर्की या पिछे फिर एक वाकया हो गया, वो जड़ा हादसा होया ते बच्चे और जनाब मर्दो खवातीन जिंदा जल गए। इस तो पहलों भी ना 2-2.5 साल पहलों एक कंटेनर पेट्रोल वाला उलट गया, लोग बोतलां और जनाब पेट्रोल भरन लग पे, कैनियां ले आए, एक चिंगारी निकली। चंद लम्हात के अंदर 150 तो ज्यादा अफराद जल के राख बन गए। उत्थे असीं बाद चो गए ना तो लोगों ने मुकामिया ने दसिया कि हुण तक जी कईयां दे प्यारे आके सड़क के किनारे बह के रो के टुर जाते हैं। कईयां नूं अज तक नहीं पता लग्या कि साडे प्यारे दे जिस्म दी राख कित्थे पई, ओदी सवा भी नहीं लभी। अल्लाह दी कसम मौत आ जानी है, पर पता नहीं किवें होनी है, कित्थे होनी है। मौत भी चंगी मंगिया करिए। मौत बरहक है लेकिन कफन में शक है। मौत आनी है पर पता नहीं घर वाले ने भी जनाजा पढ़ना है कि नहीं पढ़ना, महल्ले वाले और इन्हें नमाजियां भी
जनाजे च बावजू खलो के साड़ी मगफरत दियां दुआवां करनियां और सानू दुआवां इन्हां दियां लभणियां नसीब होनियां ने कि नहीं होनियां। किन्ना बियाबाना च मौत आ जाए कि दरिंदे खा पी जान, किन्ना समंदरा ते पानिया च मौत आ जाए कि आबी जानवर वजूद का नामो निशान मिटा देन। किथे किदी लाश गल सड़ जाए, पता नहीं कफन भी जुड़ना है कि नहीं जुड़ना। इन्हां मोमिना दियां दुआवां भी नसीब होनियां ने कि नहीं होनियां। इस वास्ते मेरे प्यारे हो किसी गलत फहमी च नहीं रहना। और हजरत शाहुल कुरान रहमतुल्लाह अलैह ने दावत भी कर देनी, फरमाना इथों तुरन जनाजे घबरूआं दे। नौजवान भुलेखे विच अजे ते मैं जवान हाँ, अजे ते चिट्टे आने ने, गल्लां विच वड़नगियां, दंद झड़नगे, दिसनों हटेगा, सुननों हटेगा, हाथ कंबणगे, लक कुब्बा होएगा, फिर जाके किते मौत आनी है। नहीं हो सोने इथों तुरन जनाजे गबरूआं दे, गल पैन लिबास फकीरां दा, ए पटड़े ते लीरां जिस्म दियां, बस रवे निशान शरीरां दा। इथे रोना पवे शहजादियां नू अते मंदाई हाल वजीरां दा, ओए तदबीरां दे चारे नहीं चलदे जदों तीर वजे तकदीरां दा। ते कख उड्डण लखां, कख उड्डण लखां पतियां दे, है फेर हनेर सवेरे दा। ए औंदी दिसदी ए दौलत, ए औंदी दिसदी सबना नू, मुड़ बनदी ए कां बनेरे दा। ते मालिक जा पैंदे कबरी ने, दर वजदाई वस दे डेरे दा। जद कामाई वासा करना ए, की चा महल उचेरे दा। जड़ियां नेमतां मौजूद ने ना, इन्हां दी कदर करिए। अल्लाह कहते ने मैं वधा देंगा, कदर करो ना नेमतां दी, मैं इजाफा कर देंगा। ना कदरी करेंगा ना, एक एक करके मैं जिस्म दे आज़ा भी छीन सकना। क्या जी, गुर्दे गए, हुण जी जिगर गया, हुण नजर गई, हुण जनाब फेफड़े गए। ए करोना लई पढ़दे लोग, करोना की है? फेफड़ियां दी, साह दी नाली दी बीमारी। एक एक करके उज़व गए। ये भी नहीं जरूरी भी जिन्होंने ये अजमाइश होंगी है इंज बीमारियां वो कोई ना शुक्री करते हैं तो ही है, अल्लाह तो अजमा ही रहा है ना। लेकिन ये जरूर फरमाया सही माने च मेरी नेमतां की कदर तू कर, ते नेमतां च इजाफा करन दा वादा मैं पूरा करांगा। कदर कीजिए, अल्लाह की ने बरकत इजाफा और ज्यादती हो जाएगी, ज्यादा कर देंगा। अगर कदर ना की मैं नेमत खो लवांगा। आओ मैं तुहानूं दसां कदर किवें करनी। शुक्र करके, एक ते शुक्र है कलमा शुक्र। कलमा शुक्र की है? अल्हम्दुलिल्लाह। की कलमा शुक्र है? अल्हम्दुलिल्लाह। और शुक्र दा दूसरा अमली शुक्र है, एक कौली है, दूजा अमली। इन्हां नेमतां नूं अल्लाह दी मर्जी दे मुताबिक इस्तेमाल करना। इन्हां चीज़ां दी सही माने वक्त है अल्लाह दी मर्जी दे मुताबिक गुजारो, माल है अल्लाह दे हुक्मां दे मुताबिक सर्फ करो। और इस तरह जवानी अल्लाह की इबादत और रियाजत के अंदर, सेहत और तंदुरुस्ती इबादत और रियाजत के अंदर तवानाइयां लगा के, सलाहियत खपा के। और इस तरह जिंदगी अल्लाह की बंदगी के अंदर अल्लाह इन्हां नेमतां दी कदर दी तौफीक अता फरमाए। शुक्र तुहानूं गल सुणावां ते गल खत्म करां। इमाम असमई रहमतुल्लाह अलैह, इमाम असमई बसरा शहर के बहुत बड़े इमाम, शहर के बाहरों चक्कर लाने पे एक बंदा नजर आया, अखां तो नबीना, हत्थां तो भी माजूर और पैरां तो भी माजूर। तवज्जो रखना, अखां भी कोई नहीं, हाथ भी कोई नहीं और पैर भी कोई नहीं। ते साथ साथ नाल पता की आंदा है? अल्हम्दुलिल्लाह अला निआमिह, अल्हम्दुलिल्लाह अला निआमिह। अल्लाह मैं तेरियां नेमतां ते तेरी तारीफ ते तेरा शुक्र करना, तेरी हमद करना। इमाम साहब की ब्रेक लग गई और फरमान लगे अल्लाह दे बंदिया, ओए तेरे को नेमत है केड़ी है? साथ साथ जिन्हां दा शुक्र पिया करना, तेरे को नेमत है केड़ी है? कहने लगा हज़रत जी आ सारा शहर भरिया नजर आउंदा है लोगां नाल, कितने लोग ने जिहड़े अल्लाह दीयां नेमतां इस्तेमाल करते ने पे। फरमान लगे सारी नेमतां इस्तेमाल करन। ते कहने लगा हज़रत जी इन्हां विचों शुक्र करन वाले किन्ने ने? शुक्र करन वाले किन्ने ने? फरमान लगे मैं क्या शुक्र करन वाले थे थोड़ी। कुरान भी कहना कलील अम्मा
तशकुरून, शुक्र करने वाले थोड़े ने। ते कहने लगा हजरत जी इसे गल ते मैं उस मालिक दा शुक्र करना वा पिया कि उन्हें अखां नहीं दित्तियां ते केड़ी गल है, हाथ नहीं दिते, पैर नहीं दिते ते फिर केड़ी गल है। शुक्र मैं इस गल ते करना वा पिया कि उन्हें मैनू शुक्र करम दी नेमत अता कर छड़ी। शुक्र बहुत बड़ी नेमत है। शुक्र की है? शुक्र इतनी बड़ी नेमत है। इमाम अहमद इब्ने हंबल रहमतुल्लाह अलैहि दी भी गल भी नाल ही सुन लो। हजरत इमाम अहले सुन्नत, इमाम इस्तिकामत, इमाम अहमद इब्ने हंबल रहमतुल्लाह तआला अलैहि फरमांदे ने जेड़ा बंदा शुक्र करदा है ना, शुक्र करदा ही रहिंदा है, वो बड़ा सियाणा है, बड़ा सियाणा है, बड़ा होशियार है। क्यों? उन्हें इस गल की समझ आ जाती है कि शुक्र करम दे दो फायदे ने। पहला फायदा की है? शुक्र करम दी वजह तो जड़ियां नेमतां मौजूद ने वो हो जाणगियां पक्कियां। बात समझ आ रही? जड़ियां नेमतां मौजूद ने वो हो जाणगियां पक्कियां, यानी अल्लाह इजाफा कर देगा, बरकतां पा छड़ेगा। ते दूजा फायदा ये वे कि जड़ियां नेमतां मौजूद नहीं पिछलियां ते शुक्र करन दी वजह तो अल्लाह अगलियां भी अता कर छड़ेगा। सोने शुक्र करन दी आदत पा लईए, फिर वेखो किवें मालिक अपनी रहमतां दा नुज़ूल करदा है और नेमतां च इजाफा और बरकतां अल्लाह किवें अता करदा है। जिहड़ियां नेमतां मौजूद ने अल्लाह इन्हां दी कदर करदे हैं, जिंदगी गुजारन दी तौफीक अता फरमा। असीं कदर करिए शुक्र करके, तू अपने वादे पूरे कर, इन्हां विच बरकतां पा के, इन्हां च इजाफे करके। अल्लाह दे कोलों दुआ है अल्लाह अपनी रहमत दे नाल सानू सारियां नू सही माने दे अंदर इन नेमतां दी कदर करदे हैं, शुक्र दे अंदर शाकिर बंदा बन के रह के जिंदगी गुजारन दी अल्लाह तौफीक अता फरमाए। व अक़ूलु क़ौली हाज़ा व अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ए ऑर्डर अगली बारी पूरा हो गया इंशाअल्लाह, क्योंकि हुण मैं समझना बंदे भी दुआ कर लो है। भाई आउंदियां भी मैनू क्या मक्के दे शेर मौला शमसाम रहमतुल्लाह दुआ करें ना, फरमाना अल्लाह मुद्दत गुजरी सिकदियां नू जोगी सांग बनाण नू जी करदा। अल्लाह इन्हां सारियां नू हाज़रियां नसीब फरमा दे। अल्लाह हुण वाहवा विच गैप आ गया है, करोना मरोना ने वाहवा लेट करता। अल्लाह सारियां नू जल्दी हाज़रियां नसीब फरमा दे। अल्लाह मुद्दत गुजरी सिकदियां नू जोगी सांग बनाण नू जी करदा। सफा मरवा तेरे शायर ने इन्हां दोवां विच मंगे आए शायर ने। अम्मा हाजरा वांगो बेसबरी नाल फेरियां पाण नू जी करदा। अल्लाह मेरा जी करदा, मेरा दिल किरदा, मेरा दिल करदा, मेरा जी किरदा। सावा गुंबद अखियां दे विच फिरदा, सावा गुंबद अखियां दे विच फिरदा। जिन्ने सारी दुनिया ठार दिती मेरा भी ठंड पाण नू जी करदा। अल्लाह सच्चे आई कोई फरियाद मेरी कर पूरी आस मुराद मेरी। जिथे एक नमाज दी लख बनदी उथे उमरा लंघाण नू जी करदा। तेरे घर दे दवाले नस नस के मेरा फेरियां पाण नू जी करदा। अल्लाह सारे नू छेती छेती हाज़रियां नसीब। बीमारां वास्ते मोहतरम सदर साहब मस्जिद दे उन्होंने हुक्म दिता है, मोहतरम शफीक साहब ने इन्हां दे आर्डर ते और दीगर जितने बीमार ने साडे शेख हमजा मेरे भाई, इन्हां दे चाचू उस्मान साहब बड़े शदीद अलील ने, भी जिगर दे मसले आरजे दे अंदर, और इस तरह दे छोटे चाचू भी बीमार ने, उन्हां वास्ते भी जिन्हां भाइयों ने अज ये हुक्म दिता है और तुहाडी ज़ियारत का मौका मैनू फराहम किया है। मेरे भाई मुजम्मल साहब और इस तरह मुजम्मल नवीद साहब और भाई अशरफ साहब
اور بھائی مزمل کمبوز صاحب تشریف لے الحمدللہ، اللہ نے سب دیا محنت کافشوں قبول و منظور فرمائے۔ مسجد انتظامیہ محترم صدر صاحب اور دیگر احباب دا میں مشکور ہاں جنہوں نے ملاقات دا موقع فراہم کیتا ہے، اللہ تعالیٰ سب دیا کافشوں قبول و منظور فرمائے۔ یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانک، اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، اللهم اغفر لنا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحیاء منهم والاموات۔ یا اللہ کریم ساڑھے تمام بیماروں کو شفا عطا فرما، اللہ جتنے پیارے دنیا تو تر گئے انہاں دی قبراں نو جنت دے باغ بنا، یا اللہ ساڑھے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ کریم بے اولاداں نو نیک اولاد عطا فرما، یا اللہ بے روزگاراں نو رزق حلال نصیب فرما، یا اللہ مقروضاں نو قرض اتارن دی توفیق عطا فرما، یا اللہ کریم پھسیاں نو نجات عطا کر دے، مصیبت زدگان دیاں مصیبت دور کر دے، اللہ دکھیاں نو دکھ دور کر دے، اللہ دکھیاں دے تمام دکھ دور فرما، یا اللہ کریم جتنے آئے بیٹھے مرد و خواتین، یا اللہ سانو قرآن و سنت دیاں تعلیمات تے اور جو واز اور جو بے ترتیب باتاں اللہ تیرے دین دے ادنا جے فقیر طالب علم نے پیش کیتیاں، اللہ سانو سب نو انہاں تے عمل پیرا ہون دی توفیق عطا فرما، یا اللہ کریم سب دیاں نیک مراداں پوریاں کر دے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔